اس مائی دیا لتاں کمن لگ پہ ہاتھ جوڑ کے آخر لگی علی جی تمہیں ذرا خیال نہیں ہے پتراں دے نکاح ماواں نال نہیں ہوندے پتراں دے نکاح ماواں نال نہیں ہوندے اللہ دی قسم جملے سنیا نے پوری مسجد نبوی گونج گئی ہے پوری مسجد نبوی گونج گئی ہے فرمایا پتہ تے مینوں بھی ہے وے اے ہی دسنا سی علی علی ہوندا علی کون گل سنا نا گل نویں پہلا نہیں تساں سنی ہوئے گی پہلی بار سنا لگا کیمرہ ریکارڈ ہے نہ ہوے جرمدار پہلیاں تقریراں تساں بڑیاں مولویاں کو سنیاں نے تے ادھی تقریر بندے نوں آپ ہی یاد ہوندی پہلے صحیح کہہ رہے ہیں ادھی تقریر جڑا بندہ محفلاں تے جاندا ہوے اونوں یاد ہوندی جڑی مولوی نے کرنی ہوندی ہے اونوں پہلا پتہ ہوندا کہ مولوی ہن گل کر لگا اے جڑی گل کر لگا تساں سنی نہیں ہونی سننی جے توجہ فرمایا مولا علی دی شان پر لگا پھر جناب زہرا یہ 5 تن پاک پڑھنے میرے نبی نے کملی وچ لے کے فرمایا ربا اے اتفاق نے آئے ہائے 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 اے اتفاق نے اردو آواز آئی جے اے پاک نے تو پھر انہاں نال لگن والے بھی پاک نے ہن گل سنیو جی بڑی مہربانی توجہ بڑی مہربانی سارے بندے توجہ کریں فیصلہ آیا حضرت امیر المومنین حضرت عمر ابن خطاب دی کچہری وچ ایتھے بولو سبحان اللہ تسی ہمیں کل صحابہ دا ذکر رکھو تو صحابہ دا ذکر بھی اسی نہیں کریں کہ جملے سنیا جی حضرت عمر فاروق دے 10 جملے پڑھائے نا اپنی مسجد حضرت عمر فاروق جملے سنیا فیصلہ آ گیا رانا برادران تو جو میرے بات کرو محفل سجائی جو پھر ادھر دیکھو گل سنو جس مقصد واسطے کرائی فیصلہ آیا حضرت عمر دی عدالت کی عدالت بابا جی گل سننے والی حضرت عمر دی عدالت وچ فیصلہ آ گیا فیصلہ کی آیا ایک منڈا سادہ کرو جی ایک منڈا او دی ماں دو بھی کچہری وچ آ گئے کچہری حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی گل سنو گے جنہیں تو توجہ نہ سنی انشاءاللہ اگلے سال تک لطف دے گی ماں بھی آ گئی تو اس منڈے دے مامے بھی آ گئے تو نال سارے آ گئے حضرت عمر فرمان لگے کیڑا فیصلہ جی منڈا آکھن لگا بھی اے عمر پا کے میری ماں میں تے مندی نہیں یہ آندی میری اولاد ہی کوئی نہیں توجہ کریا جی شعر تسیں بڑے سن دیو نعتاں بڑیاں سن دیو مسئلے دی گل سنو تے سنو علی کون ہے علی کون ہے مولا علی کون ہے منڈا آندا ہے میری ماں میں تے ماں دی میرا منڈا کوئی نہیں حضرت عمر پریشان ہو گئے کہ میرا فیصلہ ہے منڈا پہ آندا میری ماں لگ دی ہے تے ماں بھی آندی ہے کہ میرا ہے ہی نہیں میری تے شادی نہیں ہوئی اے جملے سنیا جی حضرت عمر نے اس بی بی نے پوچھا کہ تیرے کول کوئی گواہ ہے انہوں نے کہا جی ہاں الحمدللہ میرے بھرا میرے نال آئے نے او دے بھرا آکھن لگے بھی عمر پاک نوں اسی نوں جانتے نہیں سانو ماموں بنائی بیٹھے اے جملے سنیا جی اسی اینوں جانتے نہیں سانو ماموں پہ کہندا ہے اسی تینوں جانتے پہچانتے نہیں ہے کون ہے آپ نے فرمایا واقعی سچ ہے انہاں کہا جی انج آپ پریشان ہو گئے بھی منڈا آندا پہ میری ماں ہے تے ماں دے کول گواہ بھی نے او دے بھرا بھی نے او کہندے نے ساڈی بہن دی شادی نہیں ہوئی تے منڈا کتھوں آ جانا آ تیرے سندے والے جملے سنیا شادی ہوے تے بیٹا ہوندا ہے نا جی شادی ہوے تے بیٹا ہوندا ہے تو بیگم کہہ رہی ہے کہ میری تے شادی نہیں ہوئی تے میرا پتر کتھوں آ گیا مولا علی توجہ فرمایا حج اس فیصلے وچ کوئی نہیں فیصلہ کی ہویا حضرت عمر نے فیصلہ ویکھیا گواہ ویکھے مولا امیر المومنین نے فرمایا بھائی یہ منڈا جھوٹا ہے یہ بوڑھی سچی ہے کیوں یہ کول گواہ بھی ہے نے تے منڈے کول گواہ بھی بولو گواہ بھی کوئی نہیں تے اسلام کہنا کہ جدے کول گواہ ہون او دی گواہی سچی ہوندی ہے فیصلہ او دے حق وچ دتا جاندا ہے تیرے سندے والے جملہ سنی جے تیری روح نہ تڑپی تے گل کری اج ذکر 5 تن ہو رہے ہے توجہ فرمایا جی یہ فیصلہ کیتا حضرت عمر نے فرمایا جھوٹا وے اینوں سزا دیو او بیگم نے فرمایا تو جا تو سچی ہے اے جھوٹا وے اینوں قید کر دے بابا جی فیصلہ حضرت عمر نے کیتا لاما صاحب گل سنیو جے نہ ہوے تے میں جرمانہ بھرن نوں تیار ہاں گل نویں سنیا جے اے فیصلہ کیتا ملک صاحب فیصلہ جس ویلے ہویا او بھی ٹر پئی او منڈا بھی ٹر پیا تے منڈا روئی جائے پیا آکھے لوکو ویکھو میری ماں میں تے مندی نہیں کدی ماواں بھی پتراں تو نوکریاں نے تے میری ماں میں تے مندی بھی نہیں یہ گل کردا کردا سپاہی پھڑ کے لے جاندے نے قید خانے چ ادھروں اے نکلے ادھروں روندا روندا نکلے آئے سامنے گلی وچ پھر او آیا ہن میں چہرہ دیکھ لینے نے کیڑا کیڑا پوچھیا بیٹھا ہے پھر گلی وچوں او آیا ہے گلی وچوں او آیا ہے جنوں علم دے شہر دا دروازہ آندے جنوں علم دے شہر دا دروازہ آندے پھر او آیا ہے جنوں علی آندے نے علی آندے نے علی آندے نے علی آندے نے پھر سامنے او آیا ہے جدے پتر دا نام حسین جدے پتر دا نام حسین مولا علی نے ویکھیا ہے ہوئے منڈا پیا روندا ہے
علی فرماندے نے کیوں رونا ہے؟ ہندا جناب اج میری ماں ہے اج مینوں سزا بلوا کے ٹر گئی ہے، ہندی ہے میرا پتر ہی کوئی نہیں۔ مولا علی مسکرائے نے انہاں نوں کہندے نے سپاہیو انہوں واپس لے جاؤ، ہن فیصلہ علی کرے گا، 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 تو جو ہن فیصلہ علی کرے گا۔ بابا جی بیوی بھی واپس آ گئی، خودے ویر بھی واپس آ گئے، نوجوان بھی واپس آ گیا۔ عمر فاروق غصے نال اٹھ کے کھڑے ہو گئے، انہیں آکھیا واپس لئی آندے ہو؟ انہیں آکھیا جناب فیصلہ دوبارہ ہونا ہے، فیصلہ دوبارہ ہونا ہے۔ مولا عمر غصے دے وچ جلال چ آ گئے، فرمان لگے عمر دے ہوندیاں کون ہے کون ہے کون ہے؟ سونا ہن گل جے ستا تے تیری مرضی، جے علی دے ذکر وچ مچل جائے تے تیری قسمت۔ عمر دے ہوندیاں کون ہے جڑا دوبارہ فیصلہ کرے، جڑا نظر ثانی کرے، جڑا نظر ثانی کرے؟ کائنات آلیو ہوئے تیرا سندایا آلیو حضرت عمر جلال وچ آئے نے، جلال وچ آ کے اٹھ کے کھلوتے نے، ہجے گل کیتی ہے پھر سامنے او آیا ہے جڑا مولا علی ہے، آیا ہے جڑا مولا علی ہے، علی ہے علی ہے علی ہے، سب دا علی ہے، جگ دا علی ہے، پھر او آیا ہے جدا نام علی ہے۔ جناب عمر دی نظر پہ گئی، فرمایا عمر جی یہ نظر ثانی ہونی چاہیے، اس فیصلے دے نظر ثانی۔ فرمایا گواہ بھی موجود نے، فرمایا سب کچھ موجود ہے، ہویا جے فیصلے غلط نہیں ہونے، مدینے وچ محمد دا ویر علی بھی موجود ہے۔ توجہ جی توجہ، حضرت عمر فاروق نے فیصلہ کیتا سی سمپل، فیصلہ کیتا سی گواہ وے کے، کی وے کے؟ بولو بولو کی وے کے؟ گواہ وے کے فیصلہ جج نے کیتا۔ حضرت علی نے فرمایا واپس لے جاؤ، سنو توجہ واپس لے جاؤ۔ حضرت عمر اٹھ کے کھلو گئے، انہوں کون واپس لے گیا؟ فرمایا علی پاک۔ بابا جے دشمنیاں ہوندیاں تو پھر حضرت عمر آندے نا بھی جو میں فیصلہ کر چھڑیا۔ علی کون ہوندا دوبارہ فیصلہ کرنے والا؟ فرمایا کون لے کے آیا؟ جملے سنو تھی رسم دیا، کون لے کے آیا؟ فرمایا علی لے کے آیا۔ فرمایا جے علی لے کے آیا تو پھر نظر ثانی ہو سکتی ہے۔ جی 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 رانا برادران جملے سنیا جے علی لے کے آیا پھر نظر ثانی۔ رب کعبہ دی قسم دی رسم والے ایمانداری نہ دسو، ایک جج فیصلہ کرے نا تو دوسرا جج آ کر ریجیکٹ کر دینا، وہ عزت نہیں رہندی کہ رہندی ہے؟ توجہ وہ عزت۔ پر مولا علی جس ویلے آئے نا تے حضرت عمر نے کیوں کیا بھی نظر ثانی ہونی چاہیے؟ پتہ جی کیوں کیا؟ سناواں حدیث؟ بولو مائیے سننے والے ہو، حدیث بھی سنیا جی ذرا اچھی بولو سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ بابا مولا عمر نے کیوں فرمایا نظر ثانی ہونی چاہیے؟ توجہ فرمایا، آئے ہائے غدیر خم دا مقام ہے، علی والے بولو سبحان اللہ، غدیر خم دا مقام ہے۔ میرے نبی نے علی دا ہاتھ پڑھیا، من کنت مولا، آئے ہائے وہ قسم خدا دی سنی تے حدیث سن کے بول پیندے نے سبحان اللہ۔ اس کالے بول من کنت مولا ہوں، میں کنت مولا ہوں، میں کنت مولا ہوں، من کنت مولا ہوں۔ یہ جملے سنیا جائے، من کنت مولا ہوں فہذا علی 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 سجا ہاتھ بلند کرو، علی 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 علی
فرمایا لوگوں جدا میں مولا خدا علی مولا جدا میں مولا خدا علی مولا ہوئے میرا چیلنج پوری دنیا نو ہے مینوں بندہ تے وکھاؤ نا اس حدیث تے سب نال پہلا علی نو مبارک کنے دتی ہے اس حدیث تے مبارک کنے دسی ہے صوفی جی جڑا مولا علی کولوں سب نال پہلا آیا ہے خدا نا ابو بکر ابو بکر ابو بکر جڑا نال چل کے آیا ہے خدا نا عمر فاروق حضرت عمر نے آکھیا یا علی یا علی یا علی او بولو یا علی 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 کہنا شرک نہیں یا علی کہنا بدعت نہیں یا علی کہنا ثواب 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 میرے نبی نے فرمایا ذکر علی عبادہ فرمایا لوگوں جنہیں علی نہیں دیکھیا وہ علی دا ذکر کر لے ہوگی عبادت والا ہو جائے گا یا علی یا علی یا علی فرمایا علی انت مولائی جملے سنیو انت مولائی فرمایا علی تنو لکھا مبارک آئون تو عمر دا بھی مولا ہے کل مومنین دا بھی مولا ہے توجہ ہے جی جی مہربانی یہ نظر ثانی کیوں کی گئی حضرت عمر نے فرمایا سی علی تو عمر دا مولا ہے جناب عمر نو منن والے ہو علی مولا عمر دا بھی مولا توجہ ہے تہاڈی جملے وال اسی جناب ابو بکر نو منن والے جناب عمر نو منن والے بابا ایمانداری نہ دسو میرا پیو ہوے میرا باپ ہوے توجہ کرے میرا باپ ہوے تو آکھے پتر سلطانی اے جڑا سامنے پیر ہے نا اے تیرے پیو دا پیر ہے تو بابا جڑا پیو دا پیر ہوگا دا حیا کرنا چاہیے کہ بےزت کرنا چاہیے بولو حیا کرنا چاہیے توجہ کرے آج تسا موضوع بڑا دلچسپ دیتے یہ موضوع تے جناب دیواراں بول پیندیاں علی دے نام تے علی دے نام فرمایا نظر ثانی کرو کیوں فرمایا عمر دا مولا ہے آئے ہائے ہائے عمر دا اچھا مولا دا مانا جو مرضی کر لو تہاڈی مرضی ہے پر مولا دا مانا سردار ہی بن جائے آئے ہائے ہائے تیرے سندے والے مولا دا مانا سردار ہی بن جائے یہ تو مولانا طارق جمیل نے دس چھڑیا ساڈے بھاویں اپنے ہو کے نہ منن انہیں دس چھڑیا بھی مولا دا مانا سردار ہوندا جی تے جدوں انہیں گل کیتی نا تے بندیاں دے منہ بن گئے بھی یہ کیڑی گل طارق جمیل صاحب نے کر چھڑی ہے وی حضرت علی نو حضرت علی نہ آکھیا کرو مولا علی آکھیا کرو او بولو سبحان اللہ میں دعا کرنا جڑے ایتھے سبحان اللہ پہ کہندے نے قبر وچ بھی مولا علی دی زیارت ہو جائے جی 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 فرمایا مولا علی آکھیا کرو تے سنی تے رولا ہی ہے پہ پاندے نے حضرت علی نو مولا علی آکھیا کرو ساڑھے تے اکابرین صحابہ کرام نے دسیا بھی یہ ساڑھے بھی مولا نے فیصلہ سنیو جی بڑی مہربانی فیصلہ کی ہویا نہیں گل سنو ادھر پڑھا فیصلہ کی ہویا حضرت علی آیا واپس آیا منڈا وہ دی ماں واپس آئی ملک صاحب فیصلہ سننا قسم خدا دی یہ تو فیصلہ ہوئے گا نا تے بندے اٹھ کے نہ بولے تو میں جرمدار پھر علی تے علی ہوئے گا نا پھر علی دا فیصلہ تے علی دا فیصلہ ہے نا بابا فیصلہ ہو بھی ٹھیک سی گواہاں دے سامنے ہویا ہے پر علی علم دے شہر دا دروازہ ہے اب میری گل سنو جی بڑی توجہ نال اے سپیکر سامنے ادھر رکھیا جی بڑی توجہ نال گل سمجھیا جی واپس منڈا آیا وہ دی ماں آئی وہ دے مامے آئے مولا علی نے کی جھگڑا جی آندا جناب جھگڑا کوئی نہیں یہ میری ماں میں تو ماندی نہیں یہ میرے مامے نے تو مینوں تسلیم نہیں کر دے مولا علی نے فرمایا گل ہی کوئی نہیں چٹکی وچ حل ہو جائے گا ہائے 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 علی نال پیار کرنے والے بولو سبحان اللہ مولا علی مولا علی مولا علی مولا علی فرمان لگے کی آندے آندا جناب میری ماں ہے آندی ہے تو میرا پتر کوئی نہیں یہ میرے مامے کھڑے نے وہ آندے نے تو ساڈا بنے میں کوئی نہیں مولا علی مسکرائے نے مسکرا کے فرمان لگے غلامہ ادھر ہن فیصلہ سنیو غلامہ ادھر تھوڑا سمپل کرو غلامہ ادھر جی آقا حکم آئے فرمایا اے آندی ہے میرا پتر کوئی نہیں پتر آندا اے میری ماں ہے مولا علی دا فیصلہ سنیو مولا عمر نے سزا دیتی ہے ہوئے علی کون ہے علی کون ہے مولا علی نے جیب وچ ہاتھ ماریا ہے بابا جی درم کٹ کے آندے نے نی اگے آ کے کھلو جا جی علی جی فرمایا جے تیرا پتر نہیں پھر علی اینے درما دا حق مہر دے کے تیری شادی دے نال کردا بابا جی نے گل کیتی ہے
ਉਹਦੇ ਜਿਸਮ ਤੇ ਕभी कभी तारी हो गई उस माई दियां लत्तां कंबन लग पईयां हथ जोड़ के आखन लगी अली जी तैनूं जरा ख्याल नहीं है पुत्रां दे निकाह मावां नाल नहीं होंदे पुत्रां दे निकाह मावां नाल नहीं होंदे अल्लाह दी कसम जुमले सुनिया ने पूरी मस्जिद नबवी गूंज गई है पूरी मस्जिद नबवी गूंज गई है फरमाया पता ते मैनू भी है वे ये ही दसना सी अली अली होंदा कहते पे दोबारा पढ़ो जेड़े खुश होए ने वो बोलो सुभान अल्लाह मुंह बना के ना बहु अली का जिक्र ये मोमिन ते मुनाफिक की पहचान होंगी जिस जिक्र जी जी मोमिन ते मुनाफिक की पहचान होंगी एक जगह ते नारा लगा तो दो चार बंदे सन मौला अली दे बुगद रखने वाले वो मैं क्या तुसी भी हसदे हो वो आंदा ना हसीए तो दलील होइए कैसा जिक्र अली का कैसा जिक्र मेरे पीर अली का कसम खुदा दी जड़ा परेशान हो भी अली का नाम सुन के मुस्कुरा पैंदा है जुमले सुनिया जी फरमाया तेरा निकाह करना है वो कह रहे हैं दोबारा पढ़ो इंज पढ़ दें जी जी तवज्जो फरमाए मौला अली वापस लैके जेब च हथ पाया मलक साहब ये गल मुहब्बत की अंदर बुगज हो तो गल चंगी भी बुरी लग जाती है मैं गल हकीकत कह रहा अंदर बुगज हो तो बंदा गल चंगी भी करे तो अगला वो वेखिया जड़ी की एवं शोर पा के टुर गया मैं हकीकत है ना मैंने सारा पता है पूरे पाकिस्तान च अलहमदुलिल्लाह जाइदा ते लखां दा मजमा सामने होंदा है पर तवज्जो इश्क नाल मेरी गल में लिया जी मैं कौन हाँ गल ओदी लिया जी जिहदी गल हो रही है वो तो सब दा मौला है मौला अली ने फरमाया वापस बुलाए फरमाया तू ये आने मेरी मां है तू आने मेरे पुत्र ही ने जेब विच हथ पाया है दिरम कट के आखन लगे इधर आ जा तेरा निकाह एदे नाल कराने कबूली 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 कम के बीवी कह लगी अली ए फैसले किदों दे करने लग पिया है तेनों पता है मामा आंदी है पुत्र पुत्र आंदे ने जी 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 है मामा आंदी है पुत्र पुत्र आंदे ने फरमाया पता ते मैनू भी है वे हे मदीने वालियां नूं दसना सी कायनात वालिओ हे अल्लाह दी कसम है कि जदों फैसला होया हे मुंडा गलियां विच रोला पई जांदा है फिर रो के आंदा है मुरीद हां अली दा जी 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 हाथ चुक के मैं मुरीद हां अली दा मेरा पेशवा अली मैं मुरीद हां अली दा मेरा पेशवा अली मेरे पीर दा सवाली दुनिया दा हर वली नले रोई जाता है नले मदीने वालियां नूं आखी जाता है कायनात वालिओ जिन्हें बचना है अली दे बूहे ते आ जाए राणा साहब तवज्जो करो ये बार बार मैंने फोन करके आते सन 5 दिन पा के पढ़ मैं क्या मुहब्बत की गल है जिहदे नाल प्यार होवे लोग ओदी गल सुनते जो जिसदा आशिक होंदा मियाँ साहब ने नक्शा बयान किया ना जी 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 इंतजामिया अल्लाह तुहानू इज्जत अता फरमाए मौला अली दी इज्जत दा सदका मियाँ साहब आंदे ने जो जिसदा कोई आशिक होवे उसे दी गल करदा सो सो मकर बहाने करके ते ओ दई मरीने मरीदा सौ मकर बहाने करके वो मरने। जी नाजरीन आपको बयान कैसा लगा अगर अच्छा लगा तो चैनल को लाकर सब्सक्राइब कर दिया करें घंटी का निशान लाजमी दबाया करें इंशाल्लाह मिलते